نالوں وڈا میلہ شروع ہون جا رہیا وے۔ رونالڈو، نیمار، شاید ایہناں دا آخری ورلڈ کپ ہوئے تے میری تے دلی خواہش ہے کہ ایتکی جیہڑا نا اوہ ورلڈ کپ نیمار جتے۔ سو ہاں کمنٹ چ تہاڈی فیورٹ ٹیم کیہڑی ہے؟ ہاں جی، تے welcome back حسن لائف ٹی وی تے۔ مترو، سبسکرائب نہیں کیتا تے سبسکرائب کرو۔ اج دا بڑا ہی گھینٹ، فریش تے ودھیا جیہا ولاگ کرنے آں سٹارٹ۔ سبسکرائب ضرور کرو تے فیس بک تے اگے ضرور شیئر کرنا اے۔ چیک کرو موسم کڈے کمال دا تے اسی ایس ٹائم کتھے کھلوتے آں تے اج جیہڑا ولاگ اے اوہ بڑا بہترین ودھیا ہون لگا ہویا۔ ولاگ ہوئے گا بھا جی فیفا ورلڈ کپ، جیہڑا فٹ بال the world cup ہون جا رہیا وے اوہدے تے۔ تے تھلے کمنٹ باکس دے وچ اپنی فیورٹ ٹیم دسو کہ کیہڑی ٹیم ورلڈ کپ جت سکدی اے۔ I think Brazil ولوں نیمار، ارجنٹینا ولوں میسی، رونالڈو پرتگال ولوں شاید آخری ورلڈ کپ کھیڈن۔ تے ایہناں نال ہی ساریاں دیاں ساریاں رونقاں سن۔ تہاڈا فیورٹ کھلاڑی کیہڑا اے، اوہ وی تھلے کمنٹ چ دسو۔ سنڈے وے نا تے اج کوئی وی بندہ سیر کرن نہیں آیا۔ اونج وی کتے جیہڑے ہلکا کتیا سی، اس توں بعد، اس خبر توں بعد بہت گھٹ جی آؤندے نیں تے اج تے بالکل وی نہیں ہے۔ اج ایہہ پاسا وی سنسان اے تے ایہہ پاسا وی سنسان اے۔ اسی پہلاں اوہ تے جانے ہونے ہاں، اج میں ذرا جیہا روٹ چینج کر کے تے اسی ایتھے لائیے۔ باقی کمنٹ دے وچ تسی اپنی رائے ضرور دینی اے کہ کیہڑی ٹیم اس ورلڈ کپ نوں جت سکدی اے، فٹ بال 2026 نوں۔ فٹ بال دا جیہڑا ورلڈ کپ اے نا، ایہہ پہلا ایسا ورلڈ کپ اے جیہڑا ایڈا لما ہونا اے، جیہڑا کہ امریکہ، یو ایس اے تے میکسیکو دے وچ ہونا وے۔ ٹوٹل بھا جی 48 ٹیماں نیں تے ایہناں لڑ لڑ کے جیہڑا نا اوہ مر جانا وے۔ باقی ویکھن دا مزہ آئے گا بھا جی، چس آئے گی۔ اسی تاں بھا جی سپیشل ڈش دے اتے جیہڑا نا اوہ ہندی والا جیہڑا چینل اے نا، اوہ بھا جی آن کروایا وے تاکہ پوری فیل لئیے، چس آئے بھا جی۔ ویو چیک کرو، ماشاءاللہ، ماشاءاللہ، ویو چیک کرو۔ پاکستان دے وچ اینا زیادہ فٹ بال دا کریز نہیں ہے جنا کرکٹ دا وے۔ دنیا دا سب نالوں وڈا سپورٹ میلہ جیہڑا وے، اوہ جیہڑا شروع ہون جا رہیا، پر پاکستان دے وچ اینا نہیں پتہ ہے۔ بہرحال فیر وی تسی فیورٹ ٹیم دسنی اے تے تھلے کمنٹ چ دسنا وے کہ کیہڑی ٹیم جت سکدی اے۔ بہتے پاکستانی جیہڑے نا، بہتے پاکستانی اوہ یا ارجنٹینا کہن گے یا برازیل کہن گے، کیونکہ بہتے پاکستانی دا فیورٹ یا تے میسی اے کھلاڑی تے یا جیہڑا اوہ رونالڈو اے یا کچھ ہون گے نیمار دے سپورٹر۔ میں وی ایہی چاہنا واں کہ جنا کو سٹرگل کر کے تے جنی کو محنت مشقت دے نال ایتکی نیمار آیا نا ٹیم دے وچ، نیمار ڈیزرو کردا۔ باقی جنے وی جتنا وے، اوہ کھیڈ کے جتنا وے۔ میں ہن جے میرے ہن پچھو تے میرا جیہڑا فیورٹ ایس ٹائم کھلاڑی اے نا اوور آل، اوہ تے میسی اے، پر میری دلی خواہش اے کہ ایتکی نیمار برازیل جیہڑا اے اوہ کپ جتے۔ باقی جنے وی فٹ بال دے ایکسپرٹ نیں نا، یا جیہڑے فٹ بال نوں جاندے نیں، اوہ یارا سب نالوں بہت آہندے نیں کہ یا فرانس جتے گی، ٹھیک اے، یا برازیل جتے گی یا ارجنٹینا جتے گی۔ ایہہ تن چار ٹیماں نیں جیہدیاں پریڈکشناں بھاریاں نیں، ہر اک ایکسپرٹ کہن ڈیا وے کہ ایہہ ٹیماں جتن گیاں۔ باقی یار میری اوور آل پچھو نا، میری فیورٹ ٹیم اس ورلڈ کپ دے وچ اوہ وے برازیل، کہ برازیل جتے۔ پوری دنیا تے سب نالوں پاپولر گیم جیہڑی اے اوہ فٹ بال اے، سب نالوں پاپولر سپورٹس جیہڑی اے اوہ فٹ بال اے۔ پاکستان دے وچ خیر اینی زیادہ، لائک، پاپولر کہہ سکدے ہو یا اینا زیادہ کریز نہیں ہے جنا کرکٹ دا وے، بٹ اوہدے باوجود وی کافی زیادہ پاکستانی نیں جیہڑے فٹ بال ویہندے نیں۔ سپیشلی جنے وی سعودیہ دے وچ یا فیر امارات دے وچ، گلف دے وچ جنے وی بندے ساڈے کم کردے نیں، اوہ تے اس کریز توں پچھے نہیں رہے ہونے، میں گارنٹی دینا واں۔ کیونکہ فٹ بال دا کریز سعودیہ دے وچ وی بے تحاشا وے، کیونکہ النصر دی، جیہڑے اوہناں دا وے کلب، اوہ رونالڈو کھیڈدا تے اوہدی وجہ توں بے تحاشا جیہڑا کریز اے نا، اوہ سعودیہ دے وچ وی اے۔ سعودیہ دی ٹیم وی کھیڈن ڈئی اے تے اوہدے کر کے وی۔ دوجا بھا جی امریکہ نے بین لا رہیا اے۔ ایران دے جیہڑے کھلاڑی آئے نیں فٹ بال کھیڈن، اوہناں تے بین لا رہیا۔ ہن ایران دے جنے وی سارے دے سارے میچ نیں نا، اوہ میکسیکو تے کینیڈا ہون گے۔ امریکہ اوہناں دے اک دو میچ سی، اوہ کینسل کر دتا گیا وے۔ پرتگال ورسز ارجنٹینا دا جے میچ ہو گیا نا، تے I think سارے دے سارے جیہڑے ریکارڈ نیں نا ویورشپ دے، اوہ ٹٹ جانے نیں تے کافی زیادہ چانس نیں کہ کوارٹر فائنل جیہڑا وے نا، اوہ ایہناں دوواں ٹیماں دا شاید ہو سکدا وے۔ کافی زیادہ ایکسپرٹ کہہ رہے نیں رونالڈو ٹاپ کرے اپنے گروپ دے وچوں، پرتگال ٹاپ کرے اپنے گروپ دے وچوں، تے ادھروں ارجنٹینا ٹاپ کرے، میسی اپنے گروپ دے وچوں ٹاپ کرے، تنے دے تنے میچ جتے، تے سانوں مہا مقابلہ جیہڑا، مہا جیہڑا میچ اے، اوہ ویکھن نوں لبھ سکدا وے۔ دو چیزاں بھا جی اس ورلڈ کپ دے وچ ضرور ہونیاں چاہیدیاں نیں، اک میسی تے پرتگال، یعنی کہ ارجنٹینا تے پرتگال دا میچ ضرور ہونا چاہیدا وے۔ دوسرے نمبر تے نیمار دا جیہڑا جادو اے نا، اوہ بھا جی اک واری فیر ویکھن نوں لبھنا چاہیدا وے۔ تسیں سارے دے سارے کمنٹ کر کے دسو کہ کیہڑی ٹیم فیفا فٹبال the world cup جت سکدی اے۔ دوسرے نمبر تے اپنا فیورٹ کھلاڑی دسنا وے۔ تیسرے نمبر تے تھلے کمنٹ کر کے نیمار، میسی، رونالڈو توں علاوہ ہور کوئی کھلاڑی جیہنوں تسیں جاندے او، اوہدا ناں لینا وے۔ تے اس ویڈیو نوں ودھ توں ودھ شیئر کرنا۔ جے فیس بک توں ویکھن ڈئے او تاں لازمی لازمی شیئر کرنا وے۔ تے جے ویکھن ڈئے او ٹک ٹاک، فیس بک، ادر پلیٹ فارم تے، تے سارے دے سارے جا کے تے یوٹیوب چینل حسن لائیو ٹی وی نوں سبسکرائب کر لوو۔ ملنے آں تہانوں نویں ولاگ دے وچ، نویں ویڈیو دے وچ۔ رب راکھا۔